حضرت نورالدین زنگی دے بارے پتہ ہے کی مشہور ہے بھائی؟ رسول اللہ نے ستیاں کیوں جا جگایا مصر چوں؟ پورے عالم اسلام چوں نورالدین زنگی دا کیوں انتخاب کیتا؟ جدوں اپنی عزت ناموس دا مسئلہ تے حضور نے نورالدین زنگی نو ستیا کیوں جگایا؟ ساڑھے بزرگاں نے لکھیا اس واسطے حضور نے جگایا کہ انہیں دینی مدرسے قائم کیتے، دوسرا ہے انہیں دارالحدیث قائم کیتے، آج دارالحدیث قائم کیتے، جانے جگہ جگہ انہیں اپنے شہرہ وچ دارالحدیث قائم کیتے، بڑے بڑے شیخ الحدیث بٹھائے، انہیں کیا پیسہ میرے کو لگو، پوری امت حضور نے حدیث پڑھاؤ حدیث پڑھاؤ حدیث پڑھاؤ۔ نمبر 3 دو گلا ہو گئی ہیں، نمبر 3 کی گل ہے انہیں کیا انہیں بیت المال ہے جو تنخواہ کدی نہیں سی اینا 3 وجہ تو راتی ستیاں رسول اللہ نے جا جگایا مصر وچ نورالدین زنگی نو، اٹھو مدینہ منورہ پہنچ، اب میری عزت کا مسئلہ یہاں پیدا ہو گیا۔ نورالدین زنگی آیا تے جدو انہوں نے قتل کیتا نا گستاخاں نو، تو پھر انج کہندے جھوڑی کر کے نا انج اپنا دامن پکڑ کے تے مدینہ پاک دی گلیاں چ نال وزیر بھی تے نال آپ بھی نسی جاوے تے نال روندا جاوے، حضور مینوں اس کام واسطے تسی چڑیا، حضور مینوں اس کام واسطے چڑیا، اے لبیک کرو خوش قسمتی تہاڈی جلے قیامت نو آواز لگی کہ ڈاکو بلاؤ ختم نبوت دے کدھر گئے، اور مسیتاں دے سپیکر لان والے نو بلاؤ، اور مرزائیاں نو بھیڑ بھرا بنانے والے نو بلاؤ، اور میچ کرن واسطے مسیتاں بند کرن والے نو بلاؤ، کہ جڑے اس ویلے لبیک دے نعرے لا رہے سن انہاں نو بلاؤ۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک